تمام شعراء کرام اور اس حاضرین محفل نوں محبتاں بھریا سلام۔ مشاعرے دا آغاز کردیاں ہویاں 2 منٹ دی حاضری لواون واسطے تھوڑی توجہ کہ 9 لکھ توں حنفی بارہا میرا غازی پیر جوان اے۔ مہربانی۔ 9 لکھ توں حنفی بارہا میرا غازی پیر جوان اے۔ کدی ویر اجازت دے چھڈدوس، ویندا مرضی نال میدان اے۔ مہربانی۔ کدی ویر اجازت دے چھڈدوس، ویندا مرضی نال میدان اے۔ سر کپ کے شمر تے ہرمل دا کر سٹیا فوج ویران اے۔ ناہی آکڑیاں پونیاں قید دیاں، کسے نہ ونجنا زندان اے۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ اے تھوڑا جیہا پچھلے حالات دے مطابق اک دعا ہے نکی جیہی کہ میرا مولا ملک سلامت رکھیں، قابا قوسین دا ناں ہے۔ مہربانی۔ میرا مولا ملک سلامت رکھیں، قابا قوسین دا ناں ہے، دشمن توں وطن محفوظ رہوے، زہرا دے چین دا ناں ہے۔ جنوں سیر کرائے نی عرشاں تے، اس نور العین دا ناں ای، جیں نیزے تے قرآن سنایا، لجپال حسین دا ناں ای۔ بہت مہربانی۔ کہ توں مالک کل مخلوق دا ہویوں، اے معجزے آپ وکھا سکنا ایں۔ مچھلی دے پیٹ یونس نوں سحر سیتیک جیوا سکنا ایں۔ جبار قہار وی توں اے مولا، چاہویں تاں قہر وسا سکنا ایں۔ ابابیلاں کولوں ہاتھیاں دی ہک پل اچ فوج مرا سکنا ایں۔ بہت مہربانی، بہت مہربانی۔ کہ کئیاں نوں رب رڑیوں ملیا، کئی لبھن مسیتے جا کے۔ کئیاں سولی تے دیدار کیتا، کئیاں یار دا نقش پکا کے۔ تے کئیاں باغ بری وچوں ویکھ لیا، کئیاں اپنا آپ نچا کے، کئیاں ویکھیا حنفی نیزے تے، کئیاں بازو قلم کرا کے۔ بہت مہربانی۔ کہ اس عشق دے نال نبھاون لئی سہہ جہد کماونے پوندن۔ کدی کاسا چا، کدی سر دے ہون، کدی خوک چراونے پوندن۔ کدی پٹھی کھل، کدی سولی تے، کدی گھنگرو پاونے پوندن، کدی حنفی چا کے تلیاں تے تسے بال کہاونے پوندن۔ مہربانی۔ کہ اولاد دے دکھ توں زخم جگر دا، او بھلا حنفی کدن بھریندا اے۔ ٹر گیاں دی مونجھ توں قسم خدا دی، سہہ وریاں تیک رویندا اے۔ وگ ویندا اے نور نگاہاں دا، ہتھوں یوسف جدن کھڑیندا اے، بھاویں 11 پتر موجود ہوون، تن سنج کنعان دسیندا اے۔ اولاد دے دکھ توں زخم جگر دا، بھلا حنفی کدن بھریندا اے۔ ٹر گیاں دی مونجھ توں قسم خدا دی، سہہ وریاں تیک رویندا اے۔ وگ ویندا اے نور نگاہاں دا، ہتھوں توں یوسف جدر کھڑیندا اے، بھاویں 11 پتر موجود ہوون، تاں وی سنج کنعان دسیندا اے۔ کہ پاڑوں پیار دے ادب نوں سکھنا پوندا اے، مڑ دل اچ عشق وسائیدا اے۔ لک لک کے انفے لوکاں توں جھل چیر چناں تے جائیدا اے۔ ہوندی کائی پرواہ نہیں کچیاں دی، چم نال سینے دے لائیدا اے۔ بھارے چیندے ہوون کپراں دے، تاں سوہنی نہ سزوائیدا اے۔ کہ آ ونجنن ہاسے ہوٹھاں تے، کدوں رہنا اے عمر دا رونا۔ دل دے کنعان اچ کات نہیں رہنا، پد مصر دا کوئی نہیں ہونا۔ ہسڑاں توں انفی اکھیاں وی، او نہیں کھوہ ہنجواں دا جونا۔ سدا کوئی نہیں سنیاں راہواں تے اساں کملیاں وانگ کھلونا۔ کہ جیڈے حنفی سکھ پردیس دے ہوون، تاں وی وطن نوں یاد رکھیندا اے۔ او جیڈے حنفی سکھ پردیس دے ہوون، تاں وی وطن نوں یاد رکھیندا اے۔ جنہاں دے روندیاں نور کھڑی جاون، انہاں اکھیں دے کان سچیندا اے۔ کجھ خبر رکھیندی اے وطناں تے، یعقوب کیویں پیا جیندا اے۔ مجبوریاں ہٹن جے نہ وی دیون، چولا جھبدے گل چھڑویندا اے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ اک بس آخری شعر ہے کہ تاں ڈھٹھی آ تھل دی ریت گرم تے، پیراں دے زخم سوائے ہن۔ سئے چر تائیں جان تڑپدی رہی، لب پانی توں ترہائے ہن۔ کوئی عابد ہا چنیوٹ دا وسدا، جئیں آن احساس جتائے ہن۔ بھلا ہووے اس جگ تے رل موئی دے، جئیں حنفی درد سنائے ہن۔ ایہہ سن جناب ذوالفقار حنفی صاحب، جیہڑا کہ اپنا خوبصورت کلام پیش کر رہے سن۔ ماشاءاللہ محفل جم گئی ہے تے بڑا خوبصورت پروگرام ہووے گا انشاءاللہ۔ ہن میں پروگرام دے اگلے شاعر بطور میزبان، ویسے تو سینئر شاعر نیں، لیکن بطور میزبان انہاں دا حق بندا ہے کہ اوہ سب توں پہلاں پڑھن۔ جناب احسان سیال صاحب اگے ملتمس آں کہ اوہ اپنا کلام پیش کرن۔ اج دے پروگرام دے میزبان، تاڑیاں مارو یار، مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکر گزار ہاں کہ جیہڑے دور دراز توں آ کے انہاں حاضری دتی، ساڈی محفل نوں سجایا، اپنے خوبصورت کلام نال نوازیا، اور پنڈ آلیاں دا شکر گزار ہاں کہ اوہ آ کے محفل دی زینت بنے تے اپنی حاضری دا آغاز کرنا۔ بڑی مہربانی۔ ہن لوکاں نوں پتہ لگا کہ ایتھے واقعی کوئی جیہڑا نا رونق لگی ہے، کوئی شاعر آئے نیں۔ جنتاں دا سردار حسین اے، جنتاں دا سردار حسین اے، سخیاں دا دربار حسین اے۔ واہ واہ۔ نوری ناری خاکی من گئے، صبراں دی دستار حسین اے۔ نوری ناری خاکی من گئے، صبراں دی دستار حسین اے۔ تے سچی گل اے من لو سارے، سچیاں دا سچیار حسین اے۔ ٹٹیاں آساں جوڑن والا، دکھیاں دا غمخوار حسین اے۔ ٹٹیاں آساں جوڑن والا، دکھیاں دا دکھیار حسین اے۔ کلمہ گو دے ہتھوں ویکھو، کلمہ۔ کلمہ گو لاچار حسین اے، تے کربل دے وچ کھلرے لاشے۔ ہویا تک لاچار حسین اے۔ جنتی آکھے رووے جیہڑی، جنتی آکھے رووے جیہڑی، سن کے دکھ پروار حسین اے۔ میں تے اندروں من گیا واں، زندگی دا مختار حسین اے۔ پاکاں نال پیار اے جس نوں، اوہنوں لانا پار حسین اے۔ تے کھا کے قسم احسان میں آہنا، کھا کے قسم احسان میں آہنا، دین دا پہرے دار حسین اے۔ خوش قسمت نیں اوہ لوک جنہاں دے والدین زندہ نیں۔ تے ماں دی شان دے حوالے نال اک دوہڑا اے کہ جیہدی سیوا چ جنت عطا ہووے، جیہدی سیوا چ جنت عطا ہووے، او بندیا ماں دی شان اے، نال ایمان اے۔ دوجا روپ خدا دا اے دھرتی تے، لے پڑھ کے ویکھ قرآن اے، نال ایمان اے۔ پڑھ تاریخ کرن دے واسی دی، کر حاضر فہم گمان اے، نال ایمان اے۔ جیہڑے لوک حدیث توں غافل رہے، رل گئے ویکھ احسان اے، نال ایمان اے۔ غزل اے چھوٹی بارے۔ دنیا تے جے دکھ نہ ہوندے، دنیا تے جے دکھ نہ ہوندے، بندے لکھوں ککھ نہ ہوندے۔ رب تکلیف بناندا نہ تے پیارے لگدے سکھ نہ ہوندے۔ رب تکلیف بناندا نہ تے پیارے لگدے سکھ نہ ہوندے۔ تے رنگ تے نسل دی ونڈ نہ ہوندی، روز منانے مکھ نہ ہوندے۔ تے سن اولاد، سن اولاد نہ سیوا کردی، سن اولاد نہ سیوا کردی، باپ جے وانگوں رکھ نہ ہوندے۔ حاکم عمر مزاج دا ہوندا، لیکھ غریب دے بکھ نہ ہوندے۔ ترے اصحاب تے جے کر چلدے، پلے ساڈے جکھ نہ ہوندے۔ ترے اصحاب تے جے کر چلدے، پلے ساڈے جکھ نہ ہوندے۔ تے احسان ایساف جے زندہ ہوندا، احسان ایساف جے زندہ ہوندا، رشتے لہو دے وکھ نہ ہوندے۔ احساس احسان جے زندہ ہوندا، رشتے لہو دے وکھ نہ ہوندے۔ دو ڈیڑھ نیں۔ جیڈا اوکھا وقت وی آیا اے، اساں صبراں نال نبھائی رکھیا اے۔ جیڈا اوکھا وقت وی آیا اے، اساں صبراں نال نبھائی رکھیا اے۔ نہیں ظرف بنایا غرضاں توں، دل پتھراں نال وٹائی رکھیا اے۔ تے کدی سر دا صرفہ نہیں کیتا، انج سجناں ناویں لائی رکھیا اے۔ ایہہ دکھ احسان محبتاں دا، بے قدراں شغل بنائی رکھیا اے۔ تے میرے وس کے پل وچ اجڑن دے، کیویں گزرن دینہ تے رات نہ پچھ۔ جبھ نال ولھٹی کے مر گئے نیں، او ترلیاں دے کلمات نہ پچھ۔ تے کیویں ساڑیا اے لاوے اسراں دے، اودھر دے صدمات نہ پچھ۔ احسان سنگت دی پوڑی توں کیویں ڈگ پیا او حالات نہ پچھ۔ ہجراں وچ کوئی مر نہیں سکیا، ہجراں وچ کوئی مر نہیں سکیا، میں وی ایہہ کم کر نہیں سکیا۔ ہور تے فرض ادا نیں کیتے، کچے گھڑے تے تر نہیں سکیا۔ ہور تے فرض ادا نیں کیتے، کچے گھڑے تے تر نہیں سکیا۔ زبان پہچان اے لہو دی سجنا، تاں تے چھڈ میں در نہیں سکیا۔ تے تیریاں بیلیا توں ہی جانے، تیریاں بیلیا توں ہی جانے، ناپ میں تیرا بھر نہیں سکیا۔ تے سسی وانگ نصیب نیں خبرے، لبھ میں اپنا گھر نہیں سکیا۔ تاں تے پرت احسان میں آیا، صدمہ دور دا جر نہیں سکیا۔ تاں تے پرتے سان میں آیاں، صدمہ دور دا جر نہیں سکیا۔ بے آسرے بشر دی زندگی کیہڑی، بت بن کے جینا پوندا اے۔ بے آسرے بشر دی زندگی کیہڑی، بت بن کے جینا پوندا اے۔ ہر روز حالات دے چرخے تے پونی وانگ کتینا پوندا اے۔ تے پھٹ لگا آ بے پرواہیاں دا خود آپ نوں سینا پوندا اے۔ جیویں راضی احسان رحمان ہووے، اوسے حال اچ جینا پوندا اے۔ تے کی پچھنا اے پھٹیاں باہواں دا، اس دکھ دی آپ مثال آں۔ کی پچھنا اے پھٹیاں باہواں دا، اس دکھ دی آپ مثال آں۔ جیہڑا سوچ کسے وچ آیا ای نہیں، بندہ او میں سمجھ کمال آں۔ تے آپے سر الاپ دی بانسری اتے اپنی آپ دھمال آں۔ گنتی آپ احسان پوٹیاں دی، آپے ہجر دا گزریا سال آں۔ توں تے آکھیا ہا لجپال آں میں، لجپالی توڑ نبھاندا۔ توں تے آکھیا ہا لجپال آں میں، لجپالی توڑ نبھاندا۔ نہ لیک لواندا نسلاں نوں، آیا بھار میں سر تے چاندا۔ تے جیڈے قہر دے بدل وسدے رہے، ہر آئی نوں صبر وہاندا۔ ساہ جیں تک احسان سلامت رہے، نہ تیتھوں منہ پرتاندا۔ کہ ہن کیوں نہیں رہی سک ملنے دی، میں احسان وی او، ارمان وی او۔ ہن کیوں نہیں رہی سک ملنے دی، میں احسان وی او، ارمان وی او۔ اک سوچ دی سسڑی او نہیں رہی، کیچ وی او، مکران وی او۔ اک سوچ دی سسڑی او نہیں رہی، اک سوچ دی سسڑی او نہیں رہی، کیچ وی او، مکران وی او۔ تے چٹے دن خزاواں لٹیا اے، ہا چمن وی او، نگران وی او۔ پڑھ کلمہ پیار دا، کفر نہ کر، تک مندر او، بھگوان وی او۔ تے جدوں مر گئے جذبے اودھراں دے، تیرے مڑ میں آئے نوں کی کرنا اے؟ جھولی پا کے رکھ مجبوریاں نوں، تیری عہد نبھائے نوں کی کرنا اے؟ اج بخت دے پھیر عروج دے وچ، اس درد ستائے نوں کی کرنا اے؟ جدوں جیوندیاں خبر احسان نہ لئی، پھل قبر تے پائے نوں کی کرنا اے؟ تے کی حال توں پچھنا اے منگتے دا، تینوں ہر دربار توں میں منگیا اے۔ ہاڑا حسن حسین دا پا کے تے جا سیال سرکار توں میں منگیا اے۔ ہاڑا حسن حسین دا پا کے تے جا سیال سرکار توں میں منگیا اے۔ تیرا کوئی وی لگدا چھڈیا نہیں، تیری کل چودھار توں میں منگیا اے۔ تے نہیں لیکھا ساتھ احسان دتا، ہر پھل تے خار توں میں منگیا اے۔ دکھ جتنے آئے نیں زندگی اچ، ڈٹھا ہجر توں ڈاڈھا کوئی نہیں۔ دکھ جتنے آئے نیں زندگی اچ، ڈٹھا ہجر توں ڈاڈھا کوئی نہیں۔ جیڈے جوڑ کجوڑ پئے جوڑے نیں، آیا راس وی گاڈھا کوئی نہیں۔ تے اسیں لوک فقیر مزاج دے ہاں، کسے نال وی آڈھا کوئی نہیں۔ ایہہ سوچ احسان مکا چھڈیا اے، اس جگ تے ساڈا کوئی نہیں۔ ایہہ سوچ احسان مکا چھڈیا اے، اس جگ تے ساڈا کوئی نہیں۔ میرے بنے ہوئے بیلی بچپن دے، آیا وقت زوال پرتی گئے۔ مڑ سسی وانگوں ستے دے سکھ دکھاں نال وٹی گئے۔ تے اوہدے ویکھ کے تیور چہرے دے مجبور لباں نوں سی گئے۔ وجہ لبھدے لبھدے روسیاں دی اسیں آپ احسان کھڑی گئے۔ بہت مہربانی، شکریہ۔ بہت اچھے جی۔ میں مندا تینوں پرکھن وچ میتھوں ہو نادانی گئی اے۔ تیرے نال جدوں دی سانجھ بنائی اے، میتھوں کھس پردانی گئی اے۔ تے ایہہ وی ضیغم دین خدا دا ہے، اوئے ہو ختم کہانی گئی اے۔ میری ہانڈی گئی دو ٹکیاں دی، او تیری ذات پچھانی گئی۔ تے شوری آلیو، اک مت آئی کیریاں بندیاں دی، میرا سجن سنبھال کے رکھیں۔ اک مت آئی کیریاں بندیاں دی، میرا سجن سنبھال کے رکھیں۔ تے دور آئی غرض تے مطلب دا، خود غرضے ٹال کے رکھیں۔ تے جڈاں ضیغم زور ہوا دا ہووے، دیوا آستہ بال کے رکھیں۔ بد نسلے سجن توں بہتر ای کتا نسلی پال کے رکھیں۔ بد نسلے سجن توں بہتر ای کتا نسلی پال کے رکھیں۔ مہربانی جناب۔ ہن جس شاعر نوں میں دعوت دے رہیا، یقین کرو، یقینی تہانوں مزہ آوے گا۔ جلال پور بھٹیاں توں تشریف لیائے علی رضا صاحب۔ علی رضا صاحب آؤن تے اپنا کلام پیش کرن۔ سب توں پہلے بندہ ناچیز دی طرفوں سب نوں السلام علیکم۔ اور صاحب صدر صاحب دی اجازت دے نال حاضری دا آغاز کرنا کہ حق سمجھن کان، حق سمجھن کان رضا پہلے پہچان علی دی ہستی نوں۔ حق سمجھن کان رضا پہلے پہچان علی دی ہستی نوں۔ توں من لے دین مکمل دا نگران علی دی ہستی نوں۔ تے بڑی شان دے نال نوازیا اے رحمان علی دی ہستی نوں، کوثر ورتان دا حق ملیا اے سلطان علی دی ہستی نوں۔ کوثر ورتان دا حق ملیا اے سلطان علی دی ہستی نوں۔ اور بھائی، اک حیدر دے معنی دل اندر، حیدر دے معنی دل اندر نہیں رکھدے خوف زوالاں دا۔ گناہگار دے سر تے رب دی سونہہ، ایہہ وی کرم بڑے لجپالاں دا۔ گناہگار دے سر تے رب دی سونہہ، ایہہ وی کرم بڑے لجپالاں دا۔ احسان انہاں دے بھلدے نہیں، جنہاں ونڈیا حال بے حالاں دا۔ ہاں یار رضا میں ازلاں توں درویش علی دیاں لالاں دا۔ ہاں یار رضا میں ازلاں توں درویش علی دیاں لالاں دا۔ میرے دل دی ہر اک حسرت نوں ڈاڈھا دلبر پھاہ دے چھڑیے ای۔ او کڈا جرم کیتے ای میرے دشمناں نوں، میرے سر توں راہ دے چھڑیے ای۔ میرے دل دیاں تیری نفرت توں کجھ آساں ساہ دے چھڑیے ای۔ اے ظلم رضا نہیں ہٹیاں، توں اج وقت دا شاہ دے چھڑیے ای۔ بہت شکریہ جی۔ کہ جدوں ٹریاں پرت کے نہیں ڈٹھیاں، جدوں ٹریاں پرت کے نہیں ڈٹھیاں، انج ذہن توں وسدیاں جائیں لتھیاں۔ او جدوں پائزے ور تنہائیاں دے، میرے سر توں ڈھیر سزائیں لتھیاں۔ تے ہائے قسمت ساڈے شوق دیاں، جا پینگھاں ہور کداں ای لتھیاں۔ پر ستم رضا اس ہجر دیاں، میرے گھر اچ بلدیاں بھائیں لتھیاں۔ پر ستم رضا اس ہجر دیاں، میرے گھر اچ بلدیاں بھائیں لتھیاں۔ اور دوہڑا کہ جیہڑا ساہ کڈھواوے بھیڑ دے وچ، جیہڑا ساہ کڈھواوے بھیڑ دے وچ، حبدار تے ہوندے ای اوہ اے۔ او جیہڑا توڑ اپڑاوے لشکر نوں، سالار تے ہوندے ای اوہ اے۔ جے سچ دا یار رضا کریے پرچار تے ہوندے ای اوہ اے، کم رعیت دا بن کے رہ جیہڑا، سردار تے ہوندے ای۔ رضا دستار نوں کیوں، تاڑی مارو اک واری، دستار نوں کیوں نہ تکیا۔ میرے وڈے بھائی ضیغم صاحب دی فرمائش ہے کہ دوہڑا ہے کہ 100 کوہ تائیں نظر جو جاندی ہے، 100 کوہ تائیں نظر جو جاندی ہے، حبدار نوں کیوں نہ تکیا۔ ڈکیا۔ اللہ پاک توں منگیے پئے اپنا، نہ غیر دا بخت ہنڈائیے۔ او بکھ جھل کے راڑ سداویے پئے، نہ ظرف نوں لیک لوائیے۔ ناشکری قطعاً رضا نہیں چنگی، ہر حال اچ شکر اپنائیے۔ او غیراں دے محل توں بہتر اے، کلی اپنی وچ مر جائیے۔ غیراں دے محل توں بہتر اے، کلی اپنی وچ مر جائیے۔ اور دوہڑا کہ زر مال دی آکڑ وچ ویکھن، زر مال دی آکڑ وچ ویکھن، کئی بشر پھڑکدے رہندن۔ جیہڑے اندروں ہون رضا خالی، بھانڈے اکثر کھڑکدے رہندن۔ تے بن وسیاں وی جنج ساون دے، چڑھے بدل کڑکدے رہندن۔ دکھ دتے ہوئے اوویں لگدیاں دے، ساری زندگی رڑکدے۔ کیا بات ہے، واہ واہ۔ اوویں لگدیاں دے، ساری زندگی رڑکدے رہندن۔ تساں من کے آکھا غیراں دا، تساں من کے آکھا غیراں دا، ساڈا بہوں نقصان چا کیتا اے۔ میرے سنگ چوں سنگدل نکھڑن دا، توں آپ اعلان چا کیتا اے۔ چلو من لینا میرے دشمن نے تینوں حوصلہ دان چا کیتا اے۔ او بڑا دکھ اے لیرو لیر رضا، میرا توں گریبان چا کیتا اے۔ بہت شکریہ۔ کیا بات ہے۔ شکریہ۔ بڑا دکھ اے لیرو لیر رضا، میرا توں گریبان چا کیتا اے۔ اور دوہڑا کہ گل صاف ڈساں، گل صاف ڈساں، میرے گل وچوں کدوں ہجر دا پولا پھا کرسیں؟ میرے پیار پریت دی منزل دا ہموار کدوں تائیں راہ کرسیں؟ تے شک پوندے لاپروائیاں وچ مجبور دی عمر تباہ کرسیں۔ ڈھل جاؤ آ ڈیگر زندگی دی، سوکھا کدوں رضا دا ساہ کرسیں۔ بہت شکریہ جی، بہت۔ بہت اچھے۔ ایہہ سن علی رضا صاحب، بڑا خوبصورت کلام پیش کر رہے سی۔ ہن میں پروگرام دا اگلا شاعر جناب اظہر ملاح اگے ملتمس ہاں کہ اوہ آ کے اپنا کلام پیش کرن۔ تاڑیاں مارو اپنے شاعر واسطے، اظہر ملاح صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے استاد، شعراء کرام اور شوری چٹھیاں دی عوام نوں میری طرفوں السلام علیکم۔ اجازت ہے جی؟ اللہ سائیاں، قلم دی بسم اللہ کر، علم عطا عنوان لکھاں۔ تحریر دی اظہر تعظیم ہووے، انج پنج تن پاک دی شان لکھاں۔ اور لکھاں سب توں افضل شان نبی دی، نالے حیدر دے فرمان لکھاں۔ کیویں دین توں سر قربان ہوندن، کجھ کربل دے ارمان لکھاں۔ مہربانی۔ گنہگاراں پرلیاں درجیاں دا، مولا بخشیں آپ خطائیں چا۔ سیاہکار اچ عیب ہزاراں ہن، ہر عیب تے پردہ پائیں چا۔ بے عمل تے ہاں پر کرم کریں، کسے نہ آزمائش نوں پائیں چا۔ دیویں رزق حلال دا ہر ہک نوں، نالے اظہر دی آس پجائیں چا۔ مہربانی۔ لگی ڈھاہ بختاں نوں کھیت ہریالے، میرے کل وتھراں دے ہیٹھ آ گئے۔ مہربانی۔ بالآخر مان امیداں دے، ربی آئے ستھراں دے ہیٹھ آ گئے۔ بالآخر مان امیداں دے، ربی آئے ستھراں دے ہیٹھ آ گئے۔ بن نوں سڑ گئے رخساراں تے، او دکھ سہے اتھراں دے ہیٹھ آ گئے۔ ایڈا سنگ دل اظہر زمانہ ہا، جو ساڈے دل پتھراں دے ہیٹھ آ گئے۔ مہربانی۔ کہ نت اٹدن، نت اٹدن ڈار پکھیرواں دے، اٹے سنگت دے ڈار کدی نہیں۔ ہاسے اظہر ملاح ہتھیں پار ٹپایا اے، ڈٹھے واتر وار کدی نہیں۔ زخم بھائی جیندا ہجر کلیجہ بھن چھوڑے، او گھلے او بیمار کدی نہیں۔ بھل ویندی اے ہر شے من لینا، بھلے پاڑے پیار کدی نہیں۔ مہربانی۔ کہ چنگی گھتی اے کاٹھی کیریاں تے، او میرا سجن مذاق مذاق اچ۔ چنگی گھتی اے کاٹھی کیریاں تے، او میرا سجن مذاق مذاق اچ۔ ٹنگ لئی نوں جان غریباں دی، جیوں ہتھ آ ویندا اے تاک اچ۔ تے زندگی دے اظہر سواد کھڑی گئے، او تیری سانجھ دے انج اتفاق اچ، جیویں روندی اے رعیت صدام نوں پھاسی، ہتھیں دے کے آپ عراق اچ۔ مہربانی۔ واہ واہ بھائی، کیا بات ہے اظہر یار، سبحان۔ مہربانی، مہربانی۔ کہ باہیں ہوندیاں اظہر وسیب دے وچ، باہیں بھجن تے دشمن کون اے؟ مہربانی۔ باہیں ہوندیاں اظہر وسیب دے وچ، باہیں بھجن تے دشمن کون اے؟ بنے بھیڑ مخالف عزتاں دے، سر کجن تے دشمن کون اے؟ بنے بھیڑ تے دشمن عزتاں دے، سر کجن تے دشمن کون اے؟ موڈھے نال شریک دے لوڑ پیاں، او بیلی گجن تے دشمن کون اے؟ نویں گل نہیں جبدے، سونہہ لگ جائے تے سجن تے دشمن کون اے؟ مہربانی۔ کہ پتہ کوئی نہ امب دے بوٹیاں توں، میرے کان ہمیشہ ہک لانن۔ سائیں ہوندیاں سندیاں بھرم میرے دے، سرعام وسیب وچ نک لانن۔ تے رتو پتلیاں دے اس لگ لا نوں، او میں وی اظہر ازما کے شک لانن۔ کنڈ کجن جے بھیڑ اچ بانہہ بیلی، مڑ میں سکیاں دے سک لانن۔ مہربانی، مہربانی جناب، مہربانی۔ میرے چھوٹے ویر دا حکم ہے جی، اللہ علی رضا صاحب دا، سوال جواب دا دوہڑا۔ اک نا بیلی دو پھٹ جاندے نے، او 20 سال توں بعد نا ملدے نے تے اوہنوں آہندا ہے بھئی، گھاٹے جھل کے لگ صرفائی وطنے، تیرے خون دی آئی تاثیر ہے۔ تے کیویں بڈھی ای دیگر بختاں دی، دس اجڑن دی تفسیر ہے۔ تے کدے ای سرداری سنگتاں دی، او کیویں بدلن رخ تقدیر اے، لگا بیٹھا اے مالک ہستیاں دا، کیہدے گھتی اے اظہر جاگیر اے۔ اوہنوں جواب دیندا اے بھئی، دیندا وتیاں چانن لگدیاں نوں، میرے کان ہنیرا بچیا اے۔ آ نو دینہہ دیاں نویاں سنگتاں توں، پر سبق بتھیرا بچیا اے۔ تے کنڈ سر پر کجدن خون حلالی، او تنگ جدن وی گھیرا بچیا اے۔ انج اظہر حالات دی جنگ لڑیاں، جو اک ڈانگ تے ڈیرا بچیا اے۔ کیا بات ہے! مہربانی جناب، مہربانی جناب، مہربانی۔ مہربانی جناب۔ موہری وانگ سلاراں لشکر دے، ہاسے خود جرنیلیاں تاں کیتیاں۔ لجپال آئے تساں دے نام جگیراں، پئیاں دل دیاں پیڑیاں تاں کیتیاں۔ تے ترٹ پینگھ جو گئی اے بختاں دی، او اکھیں تسی وی میلیاں تاں کیتیاں۔ میرے ہوش تھکیڑیاں کھوہ لئے نے، میں اظہر واویلیاں تاں کیتیاں۔ مہربانی۔ کہ اس لج پچھے خود نوں اظہر ملاح کدوں رول کے میں کوئی دسنا اے۔ او کھنوں یار سنجوگ دا لوکاں نوں نالے پھول کے میں کوئی دسنا اے۔ تے زندگی دا کھٹیا جھٹ دے وچ، او نالے ڈول کے میں کوئی دسنا اے۔ جے تسی چہرہ ویکھ نہیں پڑھ سکنا، دکھ بول کے میں کوئی دسنا اے۔ مہربانی۔ اک نا جی فینسی جیہا دوہڑا اے بھئی، کسے کن بھرے نی یا سجن تیرا کائی ہے منصوبہ ہور اے۔ توں ہور دے نمبر ملا بیٹھا ایں، تیرا پر مطلوبہ ہور اے۔ تے میں تے کن دیاں سمجھ کے لائیاں ہن، او ڈٹھا اظہر عجوبہ ہور اے۔ کئی صوبہ ہور اے۔ مہربانی۔ تے گل کر کے گل توں نہ پرتے، اقرار بچاندے موئے آں۔ نہیں لیک ضمیر نوں اظہر لوائی، کردار بچاندے موئے آں۔ ہتھ اپنے ڈھڈ تے ماریا نہیں، چودھار بچاندے موئے آں۔ اسی سر دے ای صرفہ نہیں کیتا، دستار بچاندے موئے آں۔ مہربانی۔ تے اوہ کیتیاں نوں ہا جنہاں دا ڈر، شابا اظہر دی قیاس آرائی دے۔ نہ مار جھریٹاں پھٹ بن ویسن، او میرے جگر تے بے تکیائی دے۔ تے اوہدی ذات توں ہر ویلے ڈریا کر، نہیں انج مجبور آزمائی دے۔ اج ہسنا ایں کل تینوں یاد آسن، اے جملے صدائی دے۔ والسلام۔ اج دا پروگرام جیندی صدارت جناب رضوان کامل صاحب فرما رہے نیں، مہمان خصوصی آصف رشید عاصی صاحب تے بلال پریمی صاحب نیں۔ صاحب صدر، اک غزل ویکھنی اے۔ پنج آبی تاثیر سنبھالی پھرنا واں۔ پنج آبی تاثیر سنبھالی پھرنا واں، پرکھاں دی جاگیر سنبھالی پھرنا واں۔ تے مرزے وانگوں کدھرے داء نہ لگ جاوے، مرزے وانگوں کدھرے داء نہ لگ جاوے، اپنے سارے تیر سنبھالی پھرنا واں۔ مرزے وانگوں کدھرے داء نہ لگ جاوے، اپنے سارے تیر سنبھالی پھرنا واں۔ تے جے اوہ آیا دوویں بہہ کے روواں گے، جے اوہ آیا دوویں بہہ کے روواں گے، میں اکھاں دے نیر سنبھالی پھرنا واں۔ میں اکھاں دے نیر سنبھالی پھرنا واں۔ تے اوہدے ہتھ وچ میرے ناں دیاں لیکاں نہیں، اوہدے ہتھ وچ میرے ناں دیاں لیکاں نہیں، میں جس دی تصویر سنبھالی پھرنا واں۔ تے ضیغم اوہ تاں اک ادھ دکھ نوں روندا میں، ضیغم اوہ تاں اک ادھ دکھ نوں روندا میں، درداں دا کشمیر سنبھالی پھرنا واں، درداں دا کشمیر سنبھالی پھرنا واں۔ لو جی، ہن پروگرام دے اگلے شعر، اج دے پروگرام دے مہمان خصوصی جناب بلال پریمی صاحب۔ جناب، تاڑیاں مارو بلال پریمی صاحب واسطے، تہانوں مزہ آوے گا پریمی نوں سن کے۔ میرا مالک آیاں در تیرے، بوہا کوئی نہیں ویکھیا تیں ورگا۔ اوہدے نام دے صدقے بخش مولا، سوہنا کوئی نہیں جگ تے جیں ورگا۔ تے تیرے بوہے توں ردیا جو جاوے، کیہڑے بوہے تے دس نہ ہو جاوے۔ تیرے جیہا کریم نہیں کوئی مولا، پاپی کوئی نہیں جگ تے میں ورگا۔ مینوں جو سنسار نے عزتاں دتیاں نیں، مینوں جو سنسار نے عزتاں دتیاں نیں، ایہہ پروردگار نے عزتاں دتیاں نیں۔ اور لکھنا واں میں شان بتول دے بچیاں دی، مینوں تاں سرکار نے عزتاں دتیاں نیں۔ بے شک، بے شک۔ اور کسے بشر وی منیا پچھ پچھ کے، کسے نوریاں دا وی پیر منیا۔ کسے بشر وی منیا پچھ پچھ کے، کسے نوریاں دا وی پیر منیا۔ کوئی نبی نوں ڈھیر غریب آکھن، کسے خلقت دا دستگیر منیا۔ تے کسے منیا واللیل دیاں تک زلفاں، کسے مکھڑے دا ہو کے اسیر منیا۔ کئی کول رہ کے تے کئی رہ بدو، کئیاں یمن چوں آ کے دلگیر منیا۔ اوہدے نام دے واسطے پائے آدم، توبہ تاں سی رب قدیر منیا۔ ہر کسے دا اپنا مننا اے، میرا کسے تے کوئی اٹیک نہیں۔ میں اپنا مننا دسیا اے، میں اول تے میں اخیر منیا۔ میں اپنا مننا دسیا اے، میں اول تے میں اخیر منیا۔ اور کوئی شک نہیں، پاک حسین اگے غازی سیس نوا کے رکھیا اے۔ کوئی شک نہیں، پاک حسین اگے غازی سیس نوا کے رکھیا اے۔ ایہہ وی من شبیر نے غازی نوں سدا سینے لا کے رکھیا اے۔ ایہہ وی من شبیر نے غازی نوں سدا سینے لا کے رکھیا اے۔ تے ہر پڑ وچ غازی حیدر دا، سدا ناں چمکا کے رکھیا، بن بازوواں علم محمدی نوں عباس نے چا کے رکھیا۔ اور کسے عام دی سمجھ چ نہیں آندی کسے طور وی خاص الخاص دی گل۔ ایہہ کسے عام دی سمجھ چ نہیں آندی کسے طور وی خاص الخاص دی گل۔ ایہہ وی دس کہ والیٔ کوثر سن، نہ دس توں فقط پیاس دی گل۔ تے توں قول بلال دا سمجھ تے سہی، پڑھ مکھ توں مکھ اداس دی گل۔ چاہنا نظر شبیر دی ہو جاوے، چھیڑی رکھیا کر عباس دی گل۔ واہ، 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 واہ۔ اور دل وانگ گلاب دے کھڑ گیا اے، دل خود دلدار نے منگیا۔ دل وانگ گلاب دے کھڑ گیا اے، دل خود دلدار نے منگیا۔ مل پے گیا اے دل کملے دا، جدوں با اعتبار نے منگیا۔ اور ابوبکر وی ہر شے وار دتی، جدوں خود سرکار نے منگیا۔ سر پاک حسین نے وار دتا، سر یار توں یار نے منگیا۔ اور ایہہ عقیدت اک دو دوہڑا کہ ساری زندگی میری زندگی وچ جس رکھیا نھیرا کر کے۔ واہ، واہ، واہ۔ ساری زندگی میری زندگی وچ جس رکھیا نھیرا کر کے، میں فیر وی اوہنوں چھڈیا اے، بس لگدا تیرا کر کے۔ واہ، واہ۔ میں فیر وی اوہنوں چھڈیا اے، بس لگدا تیرا کر کے۔ تے میرے سامنے اج کل فیر پھردا اے، سر ڈھیر اچیرا کر کے۔ رکھیں یاد اس ویر، ویاہ لینا ای تینوں دشمن میرا کر کے۔ رکھیں یاد اس ویر، ویاہ لینا ای تینوں دشمن میرا کر کے۔ اور ہوئی غلطی زندگی چ اک میتھوں، بیلی خود توں شاطر رکھے۔ ساہ وی سمجھ امانت میں جس بشر دی خاطر رکھے۔ اور جتھے سدیا س پیر ہٹایا نہیں، اگاں قدم متواتر رکھے۔ افسوس کہ جڑ کپ سجناں نے، ہائے کچھ اچ داتر رکھے۔ افسوس کہ جڑ کپ سجناں نے، ہائے کچھ اچ داتر رکھے۔ مہربانی۔ میرے اک لگدے، میرے کل لگدے، مینوں لگدا رہن نہیں دینے۔ اور میری تقریباً باہلی شاعری لگدیاں تے۔ میرے اک لگدے، میرے کل لگدے، مینوں لگدا رہن نہیں دینے۔ کمل صاحب، وس لگدیاں پکھنوں خوشیاں دے، میری چھت تے بہن نہیں دینے۔ اور جیہڑے چھتے سو کوٹھے نفرت دے، کسے صورت ڈھہن نہیں دینے۔ سکھ لکھے نیں میریاں لیکھاں وچ، مینوں لگدیاں لہن نہیں دینے۔ سکھ لکھے نیں میریاں لیکھاں وچ، مینوں لگدیاں لہن نہیں دینے۔ اور مہربانی۔ بلال، کیا بات، پھر مہربانی۔ بہت بلال، کیا بات ہے۔ میرے اک لگدے، میرے کل لگدے، مینوں لگدا رہن نہیں دینے۔ وس لگدیاں پکھنوں خوشیاں دے، میری چھت تے بہن نہیں دینے۔ اور جیہڑے چھتے سو کوٹھے نفرت دے، کسے صورت ڈھہن نہیں دینے۔ سکھ لکھے نیں میریاں لیکھاں وچ، مینوں لگدیاں لہن نہیں دینے۔ اور میرا دعویٰ ہے۔ تاڑیاں یار۔ میرا دعویٰ ہے، ہرگز نہیں آندے کدی ڈنگ زوال دے سر تے۔ میرا دعویٰ ہے، ہرگز نہیں آندے کدی ڈنگ زوال دے سر تے۔ ہتھ اوہ دے وچ جے رکھ لیون کدی جمے ہوئے نال دے سر تے۔ تے اکھیں ویہندیاں بدل بختاں دے وسے جد بھائیوال دے سر تے۔ اوئے انہاں سٹ گھتیا جنہاں ساری زندگی کیتی عیش بلال دے سر تے۔ انہاں سٹ گھتیا جنہاں ساری زندگی کیتی عیش بلال دے سر تے۔ اور اوہ لگدے وی کوئی لگدے نیں، لگے غم تے آ نہ سکن۔ اوہ لگدے وی کوئی لگدے نیں، لگے غم تے آ نہ سکن۔ جیہڑے غرضاں کان تے لگدے نیں، پر کر وفا نہ سکن۔ اور انہاں لگدیاں نوں شالا اگ لگے، انہاں لگدیاں نوں شالا اگ لگے، او جیہڑے دے دعا نہ سکن۔ او لگدے ہوندے بلال پریمی، جیہڑے کنڈ وہا نہ سکن۔ اور او لگدے ای اصل لگدے نیں، جیہڑے اپنے ہو کے دسن۔ او لگدے ای اصل لگدے نیں، جیہڑے اپنے ہو کے دسن، پوے یار مصیبت جس ویلے موڈھے نال کھلو کے دسن۔ اور میرے دکھ نوں اپنا دکھ سمجھن، اکٹھے درد پرو کے دسن، جدوں مر جاواں میں بلال پریمی، کائنات نوں رو کے دسن۔ مہربانی، مہربانی۔ کیا بات ہے۔ مہربانی۔ جدوں مر جاواں میں بلال پریمی، کائنات نوں رو کے دسن۔ اور کدی بخت عروج تے آ جاسن، متھے سدا زوال نہیں ہونا۔ کدی بخت عروج تے آ جاسن، متھے سدا زوال نہیں ہونا۔ اللہ جاندا ہے سایہ غربت دا ساری زندگی نال نہیں ہونا۔ اور ساری زندگی کسے وی بشر کولوں ایہہ سجن کمال نہیں ہونا۔ او تیری جائز ناجائز تے چپ کر جاوے، ہر بشر بلال نہیں ہونا۔ تیری جائز ناجائز تے چپ کر جاوے، ہر بشر بلال نہیں ہونا۔ او وڈے شاعر حضرات دسدے نیں، اوہ نرے دوہڑے جیہڑے ہوندے نا، ایہہ یرقان کرا چھڈدے نیں، ایڈے گرم نیں۔ میں اک دو غزلاں اور اجازت۔ بے قدراں توں وارے سر۔ بے قدراں توں وارے سر، تاں کداں نوں مارے سر۔ بہت اچھا۔ بے قدراں توں وارے سر، تاں کداں نوں مارے سر۔ اور جھنگ دے سر تے من نہ من، کڈھیا تخت ہزارے سر۔ جھنگ دے سر تے من نہ من، کڈھیا تخت ہزارے سر۔ اور سوچے خلقت نیزے اتے، پڑھدا کنج سپارے سر۔ اور تیرے سر دا صدقہ دیواں میں خلقت دے سارے سر۔ واہ، واہ، واہ۔ اندروں قسمے چور آں میں، اندروں قسمے چور آں میں، تیتھوں زیادہ دور آں میں۔ اندر ہر دم بھانبڑ بلدے، اندروں مثل تندور آں میں۔ اور ڈولی پے کے کہن لگی او، معاف کریں مجبور آں میں۔ ڈولی پے کے کہن لگی او، معاف کریں مجبور آں میں۔ اور مومن بنیا تاں لبھی اے، مومن بنیا تاں لبھی اے، جو کہندی سی حور آں میں۔ مومن بنیا تاں لبھی اے، جو کہندی سی حور آں میں۔ اندروں قسمے چور آں میں۔ اور شکوے کاہدے میاں تے، شکوے کاہدے میاں تے۔ پانی وی پی لئی دا وچ۔ نہیں، نہیں۔ نہیں، میں پی لینا، تسی بہوو۔ اجے کوئی نہیں کیتا۔ نہیں، بڑا کر چھڈیا۔ میں روٹی جنا وی کر لیا۔ کامل صاحب، غزل ویکھنی ہے۔ چلو، شاعر گھابر گیا پڑھدا پڑھدا، تاڑی تساں کوئی نہیں ماری۔ گھابر نہیں گیا، تریہہ لگ گئی۔ ایندے پیسے دسدے نیں بھئی ایندا لگ گیا، اتھے آئے سانوں پتہ لگ گیا۔ سر، پہلی گل ایہہ کہ میں اگے آکھدا نا کہ مزدور بندہ ہے، مزدوری چ کتی کرا لیندا ہے، جیہڑا ہتھ نال محنت کردا ہے نا، کوئی اٹاں چار گھٹ سٹدا ہے، کوئی ودھ سٹدا ہے۔ ضیغم صاحب آہندے نیں پیسے، میں نا، ایہہ ایڈی حلال دی روزی آ، کسے نوں شعر چنگا لگیا، اس 10 دے چھڈے نیں۔ میں تاں ایہناں توں دے کے آیا ساں، جدوں میں پڑھن لگا، کڑی دے آیا۔ جی، جی، جی۔ مسئلہ ایہہ کہ نا، کوئی عقیدت مند آ نا تے اوہ پیراں کولوں نا دم شم کران ٹر گیا، اوہ کوئی بچہ ہون والا ای۔ ضیغم صاحب، پیر ہوراں وظیفہ دسیا کہ تساں پڑھدیاں رہنا، عورت نے آکھیا وا، یا حفیظ یا لطیف، یا حفیظ یا لطیف۔ اوہ بھولی جیہی قوم دی یہودی، اوہ گھر آئی، وظیفہ بھل گئی۔ اوہ دو ترے دیہاڑے لگے تے پڑھدی آئی۔ تے اوہ بندے پچھیا، جیہڑا پیر ہوراں دسیا ای، اوہ وظیفہ پڑھنی ایں؟ اس آکھیا، میں پڑھنی آں۔ اس آکھیا، کی؟ اس آکھیا، یا حفیظ اے یا لطیف اے۔ جس ویلے تے آئی، اوتھے چھت تے بیٹھے جاندے بھائی، اس ویلے اسی وی آہندے بھائی، یا حفیظ اے یا لطیف اے۔ واہ جی، پڑھو جی۔ سر، شکوے کاہدے میاں تے، بہہ جاون جے نیاں تے۔ مڑ پڑھیا۔ شکوے کاہدے مینہاں تے، ویہہ جاون جے، ویہہ جاون جے نینہاں تے۔ گدڑ حملہ کردے نیں ستے ہوئے شینہاں تے۔ گدڑ حملہ کردے نیں ستے ہوئے شینہاں تے۔ اور بابل دا سر جھکدا نہیں، اچا رکھن دھیاں تے۔ بہت اچھے، بہت اچھے۔ بابل دا سر جھکدا نہیں۔ بابل دا سر جھکدا نہیں، اچا رکھن دھیاں تے۔ اور 19 21 کیتی نہیں، تاں مکے ویہاں تے۔ 19 21 کیتی نہیں، تاں مکی اے ویہاں تے۔ اور شیرو کس طرح سمجھن گے، شیرو کس طرح سمجھن گے، کنا بھار اے ہینہاں تے۔ شیرو کس طرح سمجھن گے، کنا بھار اے ہینہاں تے۔ اور ہووے کرم تے اگدی اے، رکھیں مان نہ سیاں تے۔ ہووے کرم تے اگدی اے، رکھیں مان نہ سیاں تے۔ اور دشمن تے چل دشمن اے، دشمن تے چل دشمن اے، دکھ اے اپنے جیاں تے۔ شکوے کاہدے مینہاں تے، ویہہ جاون جے نینہاں تے۔ اور آخری اک کلام پڑھ کے نا تے تہاڈا سر چھڈ دینے آں۔ ضیغم صاحب، اک کلام مزاح دا، لیکن اینا وی مزاح نہیں، گل سمجھن والی وی وچ ہے۔ اس بشر دی زندگی دوزخ ہے جیہدی بی بی میسی ہوندی ہے۔ ضیغم صاحب، اس بشر دی زندگی دوزخ ہے جیہدی بی بی میسی ہوندی ہے۔ اوہ وچوں سپ کرنڈیا ہوندی ہے، اتوں گڑ دی پیسی ہوندی ہے۔ اس بشر دی زندگی دوزخ ہے جیہدی بی بی میسی ہوندی ہے، وچوں سپ کرنڈیا ہوندی ہے، اتوں گڑ دی پیسی ہوندی ہے۔ اور نہیں کسکن دیندی بندے نوں، اوہ تھلے لا کے رکھدی اے۔ اوہ نال بھراواں بندے نوں ہر وقت لڑا کے رکھدی اے۔ اوہ دشمن دیوراں جیٹھاں دی، اوہ نناناں نوں وی کھوہرے دی۔ نہ خصم دی عزت کردی اے، نہ کردی سس تے سوہرے دی۔ بن غرضوں دشمن ہوندی اے، ہووے غرض تے مٹھی ہوندی اے۔ سوہرے گھر چ اوہ بی بی فساد دی چٹھی ہوندی اے۔ اور وچوں فیشناں پٹی ہوندی اے، اتوں بالکل دیسی ہوندی اے۔ اس بشر دی زندگی دوزخ اے جیہدی بی بی میسی ہوندی اے۔ واہ واہ واہ۔ اوئے اپنا بھنڈارا وی دئی جا ماڈرن۔ ہیلو۔ واہ جی واہ۔ پریمی صاحب اینڈ تے بی بی میسی دا وی دس گئے۔ کامل صاحب، اک دوہڑا ویکھنا بئی سانوں دکھ دے کے آپے سکھ ملے نی، چنگی پیار چ ونڈ نوں کیتی۔ سانوں دکھ دے کے آپے سکھ ملے نی، چنگی پیار چ ونڈ نوں کیتی۔ ریہوں دو پاسے پیار دی پینگھ جھٹیندا، گل صاف تے چھنڈ نوں کیتی۔ تے بیلی بن کے پڑ وچ ہار دوایا، ساڈی سنگت توں چنڈ نوں کیتی، تاں وی ویکھ لے حوصلہ ضیغم دا، تینوں فیر وی کنڈ نہیں کیتی۔ شکریہ بھائی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر توں اجازت لے کے کلام دا آغاز کرنا۔ ساڈی جان مدینے والا، دین ایمان مدینے والا۔ ساڈی جان مدینے والا، دین ایمان مدینے والا۔ روز حشر نوں ناز آ ساڈے، رکھسی مان مدینے والا۔ کوئی چاہوے وی جہاں اتے جلی نہیں ہور ہو سکدا۔ کوئی چاہوے وی جہاں اتے جلی نہیں ہور ہو سکدا۔ خدا دے اس ولی ورگا ولی نہیں ہور ہو سکدا۔ نظام ناز قدرت دا دوبارہ نہیں بدل سکدا۔ اے بو علی تاں ہو سکدا ہے، علی نہیں ہور ہو سکدا۔ مہربانی سر۔ اے بو علی تاں ہو سکدا ہے، علی نہیں ہور ہو سکدا۔ کوئی چاہوے وی جہاں اتے جلی نہیں ہور ہو سکدا۔ خدا دے اس ولی ورگا ولی نہیں ہور ہو سکدا۔ شکریہ۔ نظام اے ناز قدرت دا، دوبارہ نہیں بدل سکدا۔ ایہہ بو علی تاں ہو سکدا اے، علی نہیں ہور ہو سکدا۔ اللہ تعالیٰ جنت عطا کرے حنیف ساقی صاحب نوں۔ اوہناں نا شعر جیہڑا میں اج سنا رہیا، تن دفعہ سنیا۔ لکھ وار وی بھیڑا اے بھائی ضیغم، لکھ وار وی بھیڑا اے، ڈاڈھے دے کردار نوں کوئی نہیں پچھدا۔ لکھ وار وی بھیڑا اے، ڈاڈھے دے کردار نوں کوئی نہیں پچھدا۔ کلہم مکھیائیاں ماڑے لئی، سردار نوں کوئی نہیں پچھدا۔ تے زردار پئے کھاندے نیں عشر زکوٰتاں، حقدار نوں کوئی نہیں پچھدا۔ ایتھے سولی اے ناز بے جرمیاں لئی، گنہگار نوں کوئی نہیں پچھدا۔ مہربانی جناب۔ میرے دل تے اوہدا ناں لکھیا اے، کسے ہور دی تھاں ای کائی نہیں۔ کراں کوشش ہور کیوں لکھن دی، جدوں مندا ہاں ای کائی نہیں۔ راہسی لکھیا ناز قیامت تائیں، میرا ہور گماں ای کائی نہیں۔ سوہنا ایس توں ودھ کے دھرتی تے مینوں دسدا ناں ای کائی نہیں۔ میری دعا اے، بھائی علی رضا، تے میری دعا اے کوئی وی نہ بھوگے ہجراں دی قطعاً سزا نوں۔ کوئی حیلہ دور نہیں کر سکدا ہسڑاں دی ایس بلا نوں۔ گھن وانگوں اندر نوں کھا چھڈدا ای، انج ہجر دا روگ بقا نوں، جیویں ہسڑ توں ناز مریندا ہاں، سد بنیامین بھرا نوں۔ بھاویں ویری سازش کردے رہے، رہیاں مڑ وی خیریں ستے۔ بھاویں ویری سازش کردے رہے، رہیاں مڑ وی خیریں ستے۔ سوہنے رب سائیں بھرم بنائی رکھیا اے، چالاں جیڈیاں ای چلدے وتے۔ تے اوہدی ذات دی طرفوں سیدھی رہی، او لکھ دشمناں کھیڈے پتے۔ او کدی کسے دے گتیاں نہیں پوندے، اللہ پاک نہ گھاٹے گھتے۔ ڈٹھے عجب رویے بندیاں دے، مجبور نوں اجرت نہیں دیندے۔ بھائی ضیغم، ڈٹھے عجب رویے بندیاں دے، مجبور نوں اجرت نہیں دیندے۔ خود کرن عیاشی بھکھاں توں، رنجور نوں اجرت نہیں دیندے۔ منگیاں وی ناز اس دکھاں توں، ہوئے چور نوں اجرت نہیں دیندے۔ کنجراں توں پیسے اُل چھڈدن، مزدور نوں اجرت نہیں دیندے۔ مہربانی صاحب۔ ڈٹھے عجب رویے بندیاں دے، مجبور نوں اجرت نہیں دیندے۔ خود کرن عیاشی بھکھاں توں، رنجور نوں اجرت نہیں دیندے۔ منگیاں وی ناز اس دکھاں توں، ہوئے چور نوں اجرت نہیں دیندے۔ کنجراں توں پیسے اُل چھڈدن، مزدور نوں اجرت نہیں دیندے۔ کوئی دکھ نہ ویکھے خوشیاں دی، او مولا پینگھ جٹاوے ہر نوں۔ ویکھے کوئی نہ منظر اجڑن دا، سنگ نال وساوے ہر نوں۔ رووے کوئی نہ روون ہجراں دا، اوہدی ذات ہساوے ہر نوں۔ میری دعا اے ناز اݨ چتیاں توں اللہ پاک بچاوے ہر نوں۔ مہربانی صاحب۔ اس دور اچ جو ورتیندی پئی اے، دساں کیہڑیاں یار کنہاں نوں۔ گل کردیاں لوں کھڑے ہو ویندن، مٹھ ناز بھریندی اے ہاں نوں۔ جیندے قدماں تھلے رب جنت بنائی اے، کنڈ کر گئے لوگ اس تھاں نوں۔ اج لگ کے آکھے رناں دے ودے پتر مریندن ماں نوں۔ گھر وڑیا پیو اکھیں نیویاں کر کے، آکھے گل وی کرن توں سنگاں۔ آساں تیریاں دا ساہ گھٹ چھڈیا ای، مجبور دے ماڑیاں ڈنگاں۔ کریں معاف دھیے ہوئیاں پوریاں نہیں، اکا تیریاں ناز امنگاں۔ مینوں بہوں ارمان نی نہیں آئیاں میتھوں عید تے تیریاں ونگاں۔ واہ واہ، بہت اچھے۔ دلا مرضیاں کر کے کی کھٹیا ای، مت ناز دی ذہن بہائی نوں۔ کم ظرفاں توں ٹھگوی لیا ای، کیتی بالکل عقل دانائی نوں۔ تے گل ہر اک یار انہاں دی منی ہوئی، او میری ہک وی سمجھ اچ آئی نوں۔ سانگا کڈھن توں پاؤں دی دسیا نہ، بندے ورتن جوگے کائی نوں۔ مہربانی۔ دلا ہن منکھیتیاں پدھ نوں رہے نے، مڑ دل نوں آکھیا۔ وے دلا ہن منکھیتیاں پدھ نوں رہے نے، نت ہجر دی لڑدا جنگ رہو۔ او ربو سر تے آئی آ مرداں وانگوں، ہس کھیڈ کے دکھدا ڈنگ رہو۔ تے گل پئی ہوئی ناز وجیندا وت، بھاویں جیڈا وی ہن تنگ رہو۔ او میری نہ مندا ہن تا زندگی ہڈدی دے ویندا رنگ رہو۔ بھائی ذائقہ میں غزل۔ واہ واہ، کیا کہنے۔ جدوں دے ناز اکھیاں توں پیارے دور ہو گئے نے۔ جدوں دے ناز اکھیاں توں پیارے دور ہو گئے نے، ادن توں سکھ حیاتی دے سارے دور ہو گئے نے۔ ادوکی کوئی وی گل چنگی نہ لگے میرے کناں نوں، جدوکے یار دے مٹھڑے بلارے دور ہو گئے نے۔ وجہ ساڈی توں مت گھٹدی ہووے تیری عزیزاں وچ، اسے پاروں تے تیرے توں نکارے دور ہو گئے نے۔ تیرے جاون دی ڈھل آئی امیداں دی ایہہ بیڑی توں، تیرے جاون دی ڈھل آئی امیداں دی ایہہ بیڑی توں، محبت دور ہو گئی اے، کنارے دور ہو گئے نے۔ مقطع قابل غور ہے، بے غلام پنج تنی آں میں تاں میرے نصیباں وچ۔ غلام پنج تنی آں میں تاں میرے نصیباں وچ، منافع ہی منافع نے، خسارے دور ہو گئے۔ سبحان اللہ۔ اک سر ہور غزل ہے۔ بے ویکھو کی فنکاری کیتی۔ بھائی کامل صاحب، ویکھو کی فنکاری کیتی، یاراں رد یاری کیتی۔ ویکھو کی فنکاری کیتی، یاراں رد یاری کیتی۔ اوہو عبرت جگ تے بنیا جس وی ڈھیر خماری کیتی۔ عزت نہیں تے کیہڑے کم اے، عزت نہیں تے کیہڑے کم اے، اچی چار دیواری کیتی۔ عزت نہیں تے کیہڑے کم اے، اچی چار دیواری کیتی۔ کئیاں رب پیارا کیتا، کئیاں دنیا داری کیتی۔ مڑ وی لڑنا اے تیرے ناویں، ناز حیاتی ساری کیتی۔ کی ہوندی اے وفا لبھ جاسی، دو تن بولیاں۔ کی ہوندی اے وفا لبھ جاسی، توں پڑھ قصہ کربل دا۔ کی ہوندی اے وفا لبھ جاسی، توں پڑھ قصہ کربل دا۔ اوہدی سک اچ لکھی جدوں بولی، سوچاں نوں وی رون آ گیا۔ کیا کہنے جی، ایہہ سن ذوالفقار ناز صاحب، جیہڑا اپنا خوبصورت کلام پیش کر رہے سن۔ ہن جس شاعر نوں میں دعوت دے رہیا، انہاں دا صرف اک شعر نال انہاں نوں میں دعوت دیاں گا کہ کامل صاحب، عاصی صاحب کہندے نیں بھئی چالا چل لے چنگا رہیں گا۔ چالا چل لے چنگا رہیندا، سانوں مل لے چنگا رہیندا۔ جناب آصف رشید عاصی صاحب، تاڑیاں مارو۔ جناب آصف رشید عاصی صاحب۔ بہت شکریہ جی۔ ہیلو، بہت مہربانی۔ احسان صاحب نوں مبارک اک شاندار پروگرام دے انعقاد تے۔ تے ماحول دوہڑے دا ہے تے میں دوہڑا کدی نہیں لکھیا، شعر دو تن سنان دی کوشش کراں گا۔ نھیرے چن دی گل کرنی۔ کامل صاحب، نھیرے چن دی گل کرنی اے۔ اچھا۔ میں مدنی دی گل کرنی اے۔ نھیرے چن دی گل کرنی اے، میں مدنی دی گل کرنی اے۔ مکھ توں چکنا کملی آقا، مکھ توں چکنا کملی آقا، اکھیاں تھوڑی گل کرنی اے۔ بہت اچھے، بہت اچھے۔ مکھ توں چکنا کملی آقا، اکھیاں تھوڑی گل کرنی اے۔ اکو سجدے دا پچھنا اے، کیہڑا لمی گل کرنی اے۔ اکو سجدے دا پچھنا اے، کیہڑا لمی گل کرنی اے۔ تے پیر چمن دا دا دبیا سو، آسی کاہدی گل کرنی اے۔ بہت مہربانی۔ بھائی سبحان اللہ۔ دو شعر جی۔ ضیغم صاحب، بجھ گئی اے لو، تیرا بندہ اے۔ بجھ گئی اے لو، تیرا بندہ اے۔ جھٹ کو کول کھلو، تیرا بندہ اے۔ مہربانی۔ بجھ گئی اے لو، تیرا بندہ اے۔ جھٹ کو کول کھلو، تیرا بندہ اے۔ نہ ایویں پھینیاں ڈسکاں مار، نہ ایویں پھینیاں ڈسکاں مار، اج پٹ کے رو، تیرا بندہ اے۔ مہربانی۔ نہ ایویں پھینیاں ڈسکاں مار، اج پٹ کے رو، تیرا بندہ اے۔ گلاں وچوں گل لبھدی اے، گل ہلان تے دے۔ ہو سکدا اے بجھی جاوے نبض وہان تے دے۔ گلاں وچوں گل لبھدی اے، گل ہلان تے دے۔ ہو سکدا اے بجھی جاوے نبض وہان تے دے۔ لوں لوں ساڈا پھٹڑ کیتا سنگھاں والیاں لوکاں نے۔ اظہر صاحب، لوں لوں ساڈا پھٹڑ کیتا سنگھاں والیاں لوکاں نے، مونے بندیاں ول وی ربا کدی دھیان تے دے۔ لوں لوں ساڈا پھٹڑ کیتا سنگھاں والیاں لوکاں نے، مونے بندیاں ول وی ربا کدی دھیان تے دے۔ تے رضوان کامل صاحب، کھیڈ کھوڈ کے بھکھن بھانے آپے ای سو جاواں دے۔ کھیڈ کھوڈ کے بھکھن بھانے آپے ای سو جاواں دے۔ کھان نوں نہ دے آٹے دی کوئی چڑی بنان تے دے۔ ون سونے اٹکل ہوندے زہراں کول، نامے مولا سر نوں دھرنا پیراں کول۔ ون سونے اٹکل ہوندے زہراں کول، نامے مولا سر نوں دھرنا پیراں کول۔ پیر پیر تے موہے بنھنے پیندے سن۔ ضیغم، پیر پیر تے موہے بنھنے پیندے سن، مڑ میں کھتا چک لیاندا نہراں کول۔ بہت مہربانی۔ پیر پیر تے موہے بنھنے پیندے سن، مڑ میں کھتا چک لیاندا نہراں کول۔ بندہ سی جو بازی ہار کے روندے رہے۔ بندہ سی جو بازی ہار کے روندے رہے، پر جتے کاہنوں وال کھلار کے روندے رہے۔ بندہ سی جو بازی ہار کے روندے رہے، جتے کاہنوں وال کھلار کے روندے رہے۔ انج دی ویکھنی ویکھی سو میں کی دساں، انج دی ویکھنی ویکھی سو میں کی دساں، بد نظرے وی مرچاں وار کے روندے رہے۔ انج دی ویکھنی ویکھی سو میں کی دساں، بد نظرے وی مرچاں وار کے روندے رہے۔ تے پتراں وانگوں ڈنگر پالن والے جی، پتراں وانگوں ڈنگر پالن والے جی، عید آئی تے مال شنگار کے روندے رہے۔ پتراں وانگوں ڈنگر پالن والے جی، عید آئی تے مال شنگار کے روندے رہے۔ ان بن ہوئی دھی بوہے تے آ بیٹھی، ان بن ہوئی دھی بوہے تے آ بیٹھی، ماپے داج دی قسط اتار کے روندے رہے۔ بہت اچھے جی، بہت اچھے۔ کیا کہنے، پھر پڑھو۔ ان بن ہوئی دھی بوہے تے آ بیٹھی، ماپے داج دی قسط اتار کے روندے رہے۔ تے انج دا مویا آسی وچ تماشے دے، ویکھن والے تاڑی مار کے روندے رہے۔ بہت مہربانی۔ چالا چل رہیا اے اک غزل۔ چالا چل رہیا اے، چنگا رہے گا۔ چالا چل رہیا اے، چنگا رہے گا۔ مینوں مل لے، چنگا رہے گا۔ جاندے نوں نہ واجاں مار، جاندے نوں نہ واجاں مار، بھج کے رل لے، چنگا رہیں گا۔ تے دیوا چنگا آسرا اے پر آپے بل لے، چنگا رہیں گا۔ تے ایہناں تینوں بھن دینا ای، ایہناں تینوں بھن دینا ای، سدھراں تل لے، چنگا رہیں گا۔ ساہ کھچنے، احسان صاحب، ساہ کھچنے نیں شعراں اسیں، ساہ کھچنے نیں شعراں اسیں، شوق بدل لے۔ بہت مہربانی۔ احسان جی، آصف رشید عاصی صاحب، جیہڑا کہ اپنا کلام پیش کر رہے سی۔ عاصی صاحب، بڑی مہربانی، شکریہ، تسیں تشریف لیائے۔ ہن اج دے پروگرام دے صاحب صدر، میں اوہناں دا تہانوں تعارف کروا دیاں۔ اس توں پہلاں تن کتاباں دے خالق، ایہناں دی پہلی کتاب پاکاں دے ہتھ ڈور، دوسری کتاب چھاواں ساڑن جسے، تے ہن حال چ ہی آئی کتاب ہجراں دی زنجیر تے میں۔ تن کتاباں دے خالق، تن کتاباں تخلیق کر چکے نیں۔ پنجابی ادب دا بہت وڈا ناں۔ اج تسیں سنو گے تے تسیں خود منو گے۔ میں چاہنا اک واری ہتھ کھول لو تے تاڑیاں نال استقبال کرو جناب رضوان کامل صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے بے حد مشکور و ممنون بھائی احسان اللہ سیال ہوراں دا، جنہاں نے بڑی خوبصورت محفل سجائی اور اتنے خوبصورت چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اس توں بعد اس گاؤں دے اہلیان نوں مبارکباد پیش کرنا اور داد پیش کرنا کہ تسیں اتنے خوبصورت سنن والے ہو۔ پہلی دفعہ ہی آون ہویا، لیکن مزہ آیا۔ تسیں، رات دا کیہڑا ٹائم ہے تے تسیں اجے بیٹھے ہو، تشریف فرما ہو، بلکہ نرے بیٹھے نہیں، ہر شاعر نوں، ہر مصرعے نوں تساں سنیا۔ تے میں مبارکباد پیش کرنا کامیاب مشاعرے دی۔ تے چند منٹ دی حاضری، توجہ کرو گے تے انشاءاللہ ضرور لطف آئے گا۔ رائے صاحب، بھائی احسان اللہ، اس توں بعد تمام دوست میرے بڑے پیارے، بلال بھائی، ناز صاحب، علی رضا، ملاح صاحب، جناب ساریاں دا آؤن دا میں وی شکریہ ادا کرنا۔ اور اتنی خوبصورت ایہہ میرے ویر بیٹھے نیں جناب، تہانوں وی ویلکم کرنے آں، جی آیاں نوں آکھنے آں، تہاڈیاں وی محبتاں دا شکریہ۔ تے مل گئی اے نسبت پنج تن دی، مل گئی اے نسبت پنج تن دی، کیتا کرم رب لولاک اے۔ واہ واہ، سبحان اللہ۔ پاکاں دے پاک دوارے دا جبریل وی بنیا چاک اے۔ بہت اچھے جی، بہت۔ میں کیویں پنج تن پاک دی شان دساں، ہو پست ویندا ادراک اے، میں کامل ناں دا ہی کامل ہاں، ہن کامل پنج تن پاک۔ پاک اے۔ کیا کہنے، کیا کہنے۔ میں کامل ناں دا ہی کامل ہاں، ہن کامل پنج تن پاک اے۔ تے کوئی بشر بیان نہیں کر سکدا توقیر بتول دے پتراں دی۔ واہ واہ، واہ واہ، کوئی بشر۔ انسان دے سوچ توں بالاتر نیں۔ کوئی بشر بیان نہیں کر سکدا توقیر بتول دے پتراں دی۔ بس جاندا خالق اکبر ہی تفسیر بتول دے پتراں دی۔ ہے عرش فرش تے ہر پاسے تنویر بتول دے پتراں دی، سونہہ رب دی کامل جنت ہے جاگیر بتول دے پتراں دی۔ بہت شکریہ۔ توحید دے پاک اصولاں دی بس حکمت پاک بتول اے۔ بہت شکریہ جی۔ توحید دے پاک اصولاں دی بس حکمت پاک بتول اے، جیہڑا خود رحمت ہے عالم لئی، اوہدی رحمت پاک بتول اے۔ جیہڑا خود رحمت ہے عالم لئی، اوہدی رحمت پاک بتول اے۔ ہے قسمت خود محتاج علی دی، ہے قسمت خود محتاج علی دی، اوہدی قسمت پاک بتول اے۔ کامل سردار جو جنت دا اے، اوہدی جنت پاک بتول۔ کامل سردار جو جنت دا اے، اوہدی جنت پاک بتول اے۔ تے جیندی پاک نبی اسواری بنے، اسوار دا نام حسین اے۔ او جیندی پاک نبی اسواری بنے، اسوار دا نام حسین اے۔ جیں اسماعیل بچا چھڈیا، سردار دا نام حسین اے۔ جیں اسماعیل بچا چھڈیا، سردار دا نام حسین اے۔ تے جیندے کل کائنات ہے قبضے وچ، جیندے کل کائنات ہے قبضے وچ، مختار دا نام حسین اے۔ آکھے کیوں نہ کامل خالق دے شاہکار دا نام حسین اے۔ بہت شکریہ جی۔ کیا کہنے۔ لو جی، عبادتاً چند رباعیاں، ہن تہاڈیاں تے ساڈیاں اپنیاں گلاں۔ راتاں نوں مر جانی کوکے، راتاں نوں مر جانی کوکے، کلی جند نمانی کوکے۔ ساری کیتی کتری اتے، ساری کیتی کتری اتے، پھردا ویکھ کے پانی کوکے۔ ساری کیتی کتری اتے، پھردا ویکھ کے پانی کوکے۔ بابل جوڑ کے ہتھ قضا نوں، ہالے دھی پرنانی کوکے۔ بھکھ بالاں نوں سون نہیں دیندی، بھکھ بالاں نوں سون نہیں دیندی، چلھے اتے پانی کوکے۔ واہ، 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 واہ۔ بھکھ بالاں نوں سون نہیں دیندی، چلھے اتے پانی کوکے۔ ہجرا میری ویکھ کے حالت، ہجرا میری ویکھ کے حالت، راتی رات دی رانی کوکے۔ ہجرا، بڑی، بڑی، ہجرا میری ویکھ کے حالت، راتی رات دی رانی کوکے۔ واہ، واہ، واہ۔ ناں نوں لیک لوا بیٹھا واں، ناں نوں لیک لوا بیٹھا واں، سوہنی روڑھ کے پانی کوکے۔ ناں نوں لیک لوا بیٹھا واں، سوہنی روڑھ کے پانی کوکے۔ علی رضا۔ ناں نوں لیک لوا بیٹھا واں، ناں نوں لیک لوا بیٹھا واں، سوہنی روڑھ کے پانی کوکے۔ شیشے اگے بہہ جاواں تے، احسان بھائی، شیشے اگے بہہ جاواں تے کنگھا سرمے دانی کوکے۔ شیشے اگے بہہ جاواں تے کنگھا سرمے دانی کوکے۔ شعر ویکھنا اے، بزرگ بیٹھے نیں۔ پتر آکڑ وچ مروا کے، پتر آکڑ وچ مروا کے، ہن کاہنوں چدھرانی کوکے۔ پتر آکڑ وچ مروا کے، پتر آکڑ وچ مروا کے، ہن کاہنوں چدھرانی کوکے۔ جیندیاں اوہ نہیں لگے نیڑے۔ بھائی جان، تہاڈی نظر۔ جیندیاں اوہ نہیں لگے نیڑے، اوہ جیہڑے آن مکانی کوکے۔ جیندیاں اوہ نہیں لگے نیڑے۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔ جیندیاں اوہ نہیں لگے نیڑے۔ بلال یار، جیندیاں اوہ نہیں لگے نیڑے، جیہڑے آن مکانی کوکے۔ ویر تے نسلاں کھا جاندا جے۔ اوئے ویر تے نسلاں کھا جاندا جے، پنڈ دی ماں سیانی کوکے۔ ویر تے نسلاں کھا جاندا جے، پنڈ دی ماں سیانی کوکے۔ ویہڑے وچ نہ مارو کندھاں، ویہڑے وچ نہ مارو کندھاں، ویرو بھین نمانی کوکے۔ اوئے ویہڑے وچ نہ مارو کندھاں، ویرو بھین نمانی کوکے۔ اوڑک مک کہانی جاندی، اوڑک مک کہانی جاندی، فوٹو ویکھ پرانی کوکے۔ اوڑک مک کہانی جاندی، فوٹو ویکھ پرانی کوکے۔ او تھل دے وحشی ٹبیاں اتے سسی ہانی ہانی کوکے۔ تھل دے وحشی ٹبیاں اتے سسی ہانی ہانی کوکے۔ تے کامل تیرے اکھراں وچوں جگ دی درد کہانی کوکے۔ واہ واہ۔ کامل تیرے اکھراں وچوں۔ رائے صاحب، بڑی مہربانی سر۔ خواباں دی تعبیر مکمل ہو گئی ہے۔ بھائی جان، تہاڈی نظر۔ خواباں دی تعبیر مکمل ہو گئی ہے۔ اج تیری تصویر مکمل ہو گئی ہے۔ خواباں دی تعبیر مکمل ہو گئی ہے۔ اج تیری تصویر مکمل ہو گئی ہے۔ تے بزرگ بیٹھے نیں، نیاں وچوں رسدا ہے خون غریباں دا۔ اوئے نیاں وچوں رسدا ہے خون غریباں دا۔ بنگلے دی تعمیر مکمل ہو گئی ہے۔ او نیاں وچوں رسدا ہے خون غریباں دا۔ بنگلے دی تعمیر مکمل ہو گئی ہے۔ تے لہو دے دیوے بال کے رکھے مزدوراں۔ واہ واہ۔ اوئے لہو دے دیوے بال کے رکھے مزدوراں۔ محلاں دی تنویر مکمل ہو گئی ہے۔ لہو دے دیوے بال کے رکھے مزدوراں۔ محلاں دی تنویر مکمل ہو گئی ہے۔ کر کے سجدے ویکھ منافق ٹر گئے نیں۔ کر کے سجدے ویکھ منافق ٹر گئے نیں۔ مسجد دی توقیر مکمل ہو گئی ہے۔ تے بھائی جان، شعر ویکھنا ہے، تہاڈی نظر شعر ہے بھائی جان۔ پنڈ دے بچے پڑھ نہیں سکے سردارا۔ او پنڈ دے بچے پڑھ نہیں سکے سردارا۔ تیری ہر تدبیر مکمل ہو گئی ہے۔ او پنڈ دے بچے پڑھ نہیں سکے سردارا، تیری ہر تدبیر مکمل ہو گئی ہے۔ کیا کہنے! بھاگ بھری کی آئی دل دے بیلے وچ۔ واہ واہ، بھاگ بھری۔ بھاگ بھری کی آئی دل دے بیلے وچ۔ وارث شاہ دی ہیر مکمل ہو گئی ہے۔ بھاگ بھری کی آئی دل دے بیلے وچ، وارث شاہ دی ہیر مکمل ہو گئی ہے۔ اوئے میں تے حالے تیک نہیں کامل ہو سکیا۔ میں تے حالے تیک نہیں کامل ہو سکیا۔ اوہدی ہر تحریر مکمل ہو گئی۔ اوہدی ہر تحریر مکمل ہو گئی ہے۔ بہت شکریہ۔ بیلی، رائے صاحب، بیلی وانگ بلاواں ایتھے، جسے ساڑن چھاواں ایتھے۔ او بیلی وانگ بلاواں ایتھے، جسے ساڑن چھاواں ایتھے۔ بھائی جان، بھیناں حصے کجھ نہیں آیا۔ او بھیناں حصے کجھ نہیں آیا، کیتی ونڈ بھراواں ایتھے۔ بھیناں حصے کجھ نہیں آیا، کیتی ونڈ بھراواں ایتھے۔ کر چھڈیا اے جین وی اوکھا، کر چھڈیا اے، بہت شکریہ، thank you. کر چھڈیا اے جین وی اوکھا، جھوٹے یار خداواں ایتھے۔ کر چھڈیا اے جین وی اوکھا، جھوٹے یار خداواں ایتھے۔ تے بزرگو، شعر ویکھنا بھئی، پتر عیش دی زندگی جیون۔ واہ واہ۔ پتر عیش دی زندگی جیون، بھکھ ہنڈاون ماواں ایتھے۔ پتر عیش دی زندگی جیون، بھکھ ہنڈاون ماواں ایتھے۔ اگلے جہان تے سکھ ہونا اے، اگلے جہان تے سکھ ہونا اے، چلے کٹ سزاواں ایتھے۔ چلے کٹ سزاواں ایتھے۔ دھیاں دے رڑھ داج گئے نیں، دھیاں دے رڑھ داج گئے نیں، کھولے منہ دریاواں ایتھے۔ میرا دردی کوئی نہ دسے، میرا دردی کوئی نہ دسے۔ کوئی نہ دسے۔ کنوں کوک سناواں ایتھے، میرا دردی کوئی نہ دسے۔ کنوں کوک سناواں ایتھے۔ تے راجی، میری جھگی سڑدی تک کے۔ اوئے میری جھگی سڑدی تک کے، کٹے ویر ہواواں ایتھے۔ او میری جھگی سڑدی تک کے، کٹے ویر ہواواں ایتھے۔ اللہ کردا ہے، لوک نہیں کردے۔ اللہ کردا ہے، لوک نہیں کردے۔ لوک نہیں کردے۔ کامل معاف خطاواں ایتھے۔ واہ واہ، بے شک، بے شک۔ اللہ کردا ہے۔ بے شک، کیا بات ہے۔ اللہ کردا ہے، لوک نہیں کردے، کامل معاف خطاواں ایتھے۔ جے مزہ نہیں آ رہیا تے پر کر دینے آں، نہیں تے اک دو کلام ہور سنانے آں۔ جس طرح پھل اے خار دے پچھے، جس طرح پھل اے خار دے پچھے، جت ہوندی اے ہار دے پچھے۔ واہ واہ، بے شک، بے شک۔ جس طرح پھل اے خار دے پچھے، جت ہوندی اے ہار دے پچھے، میں تے جندڑی ہاری بیٹھاں۔ اوئے میں تے جندڑی ہاری بیٹھاں، اک بے قدرے یار دے پچھے۔ واہ۔ میں تے جندڑی ہاری بیٹھاں، اک بے قدرے یار دے پچھے۔ سوچ کے بولیں بھلیا لوکا، اوئے سوچ کے بولیں بھلیا لوکا، کن ہوندے دیوار دے پچھے۔ واہ واہ۔ سوچ کے بولیں بھلیا لوکا، کن ہوندے دیوار دے پچھے۔ تے بزرگو، اک پتر نے ماپے چھڈے۔ رائے اشرف صاحب، تہاڈی نذر شعر ہے۔ اک پتر نے ماپے چھڈے۔ ماپے چھڈے، اک الڑ مٹیار دے پچھے۔ واہ واہ۔ اک پتر نے ماپے چھڈے، اک الڑ مٹیار دے پچھے، تے نال شریفاں کوئی نہیں ٹردا۔ نال شریفاں کوئی نہیں ٹردا، ہر کوئی بدکار دے پچھے۔ واہ واہ۔ نال شریفاں کوئی نہیں ٹردا، ہر کوئی بدکار دے پچھے۔ تے مقطع ویکھنا جی بلال صاحب، سب توں آئے پچھے کامل، سب توں آئے پچھے کامل، ہر کوئی سرکار دے پچھے۔ واہ واہ، کیا بات۔ سب توں آئے پچھے کامل، ہر کوئی سرکار دے پچھے۔ تے حضور، اک دوہڑا تے فیر کافی ہو گیا۔ کجھ سجن خیال تاں کیتا کر، میرے زخم ڈکھان توں پہلاں۔ واہ واہ۔ بئی کجھ سجن خیال تاں کیتا کر، میرے زخم ڈکھان توں پہلاں۔ گل گل تے سجناں کامل نوں اوقات جتان توں پہلاں۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ رنے کدی نہ اے جگ توں پچھ سکنا۔ علی رضا، رنے کدی نہ اے جگ توں پچھ سکنا۔ تیری جان پہچان توں پہلاں، او تینوں دسیا نہ میتھے غربت ہے، سانگے سجن بنان توں۔ واہ واہ، واہ واہ۔ اک دوہڑا، اک دوہڑا۔ واہ واہ۔ دوہڑا ہی ذرا نا، صرف کیمرے نوں ویکھ کے اک واری پڑھو، باقی دو دوہڑے۔ ایہہ والا۔ بئی کجھ سجن خیال تاں کیتا کر، میرے زخم ڈکھان توں پہلاں۔ رضوان صاحب، ایہہ مائیک لو، ایہہ لو۔ بسم اللہ۔ کجھ سجن خیال تاں کیتا کر، میرے زخم ڈکھان توں پہلاں۔ گل گل تے سجناں کامل نوں اوقات جتان توں پہلاں۔ بئی رنے کدی نہ اے جگ توں پچھ سکنا، تیری جان پہچان توں پہلاں۔ او تینوں دسیا نہ میتھے غربت ہے، سانگے سجن بنان توں پہلاں۔ بہت شکریہ جی۔ بئی چنگے سجن جہان تے گھٹ لبھدن، کھاؤ مال دے باہلے ہوندن۔ چنگے سجن جہان تے گھٹ لبھدن، کھاؤ مال دے باہلے ہوندن۔ بندے اکثر چنگیاں شکلاں آلے، او وچوں دل دے کالے ہوندن۔ بندے اکثر چنگیاں شکلاں آلے، او وچوں دل دے کالے ہوندن۔ تے چنگی جنہاں نوں سنگت نصیب ہووے، وڈے بختاں آلے ہوندن۔ سارے کامل اپنے نئیں ہوندے، جیہڑے آل دوالے ہوندن۔ او سارے کامل اپنے نئیں ہوندے، او سارے کامل اپنے نئیں ہوندے، او جیہڑے آل دوالے ہوندن۔ تے سانگے نسلاں نال جے لائے ہوون، نہیں نسلاں تیک ترٹدے۔ سانگے نسلاں نال جے لائے ہوون، نہیں نسلاں تیک ترٹدے۔ ہوندی فطرت ہے بد نسلاں دی، ایہہ سجن وسا کے لٹدے۔ ہوندی فطرت ہے بد نسلاں دی، ایہہ سجن وسا کے لٹدے۔ او چنگے سجن تاں کنڈ دی ٹیک ہوندن۔ چنگے سجن تاں کنڈ دی ٹیک ہوندن، وس لگدیاں ایہہ نہیں چھٹدے۔ جیہڑے ڈھہ جان کامل نظراں چوں، ساری زندگی او نہیں اٹھدے۔ او جیہڑے ڈھہ جان کامل نظراں چوں، ساری زندگی او نہیں اٹھدے۔ کائنات دے بخت نصیب ہوندی۔ ظاہر ہے جیہڑا بندہ پردیس ہوندا ہے نا، کہ ہوراں تہانوں دسیا بھئی میں تقریباً 9 سال توں مسقط ہاں۔ اوتھے فیر جیہڑا نواں سال ہوندا ہے، اس نویں سال دے حوالے نال بھئی کائنات دے بخت نصیب ہونی، ودا سکھ پیا مانے دیس وچ۔ او کائنات دے بخت نصیب ہونی، ودا سکھ پیا مانے دیس وچ۔ نت خوشیاں کرن طواف تیرا کامل سجناں دے بھیس وچ۔ نت خوشیاں کرن طواف تیرا کامل سجناں دے بھیس وچ۔ ایدے عمر دی قید سنی گئی آئی۔ او ایدے عمر دی قید سنی گئی آئی۔ او سر گئی غربت دے کیس which. سانوں موڑ اج پچھلے سال دے وانگوں، نواں سال آیا پردیس وچ۔ سانوں موڑ اج پچھلے سال دے وانگوں، نواں سال آیا پردیس وچ۔ السلام علیکم۔